حضور دا کلمہ پڑھیا، سرکار دی محبت تے غلامی مل گئی ہے، حضور نال تعلق بن گیا ہے، حضور نبی کریم علیہ السلام دے چہرہ مصطفیٰ دی چاشنی دا صدقہ اللہ نے نور ایمان عطا کر دیتا ہے تے آندے ہونگے گلی ہووے مدینے دی ٹورن دا تاں مزایوں دا۔ سننے ابی داؤد دے اندر حدیث پاک ہے، ابو رافع نو مکے دے قریشیاں نے، قریش مکہ نے نا اپنا سفیر بنا کے بھیجیا۔ جدو آقا مدینہ پاک آ گئے نا، انہاں اپنا سفیر نامزد کیتا ابو رافع نو تے کہن لگے کہ چل اسی تینو سفیر بنا کے مدینے روانہ کرنے ہاں۔ تے جناب ابو رافع فرما دے نہیں کہ میں مکیوں چلیا تے کتھے آیا؟ سبحان اللہ، کتھے آیا؟ مدینہ پاک۔ کیا کمال ہے مدینہ پاک دا بھی، کیا عظمت ہے۔ تاں کہنے زمین محترم آسمان محترم ہے، زمین محترم آسمان محترم ہے، مدینے کا سارا جہاں محترم ہے، مدینے کا سارا۔ یا اللہ وخا دے چھے جلدی جلدی انہوں نے جڑے پڑھ دینے مدینے کا سارا جہاں محترم محترم ہے، مدینے کا سارا۔ ابو رافع آندے نے قریش مکہ نے مینوں بھیجیا سفیر بنا کے، میں مدینہ پاک آ گیا۔ جڑے ویلے مدینہ پاک آیا ہاں ابو رافع فرما دے نے اجے میں امام الانبیاء دا کلمہ کوئی نہیں پڑھیا، اجے آقا امام الانبیاء علیہ السلام دے نال کوئی ملاقات نہیں، اجے امام الانبیاء علیہ السلام دے صدقہ ایمان نہیں ملیا۔ آپ فرما دے نے میں چلدا چلدا چکے سفیر مکے والیاں دا، چلدا چلدا امام الانبیاء علیہ السلام دی بارگاہ وچ آیا ماں۔ جڑے ویلے امام الانبیاء علیہ السلام دی خدمت بابرکت پہنچیا ماں، آپ فرما دے نے میں جدو ویکھیا ودوہا واللیل اذا سجا، جڑے ویلے چہرہ ودوہا دی زیارت کی تھی واللیل دیاں زلفاں تکیاں نے۔ ابو رافع پھر کی ہویا وے؟ فرما دے نے فلما رأیت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم القا فی قلبی الاسلام۔ ابو رافع فرما دے نے میں حضور نو ویکھیا نا، پہلی نظر پئی امام الانبیاء علیہ السلام تے جدوں نظر مصطفیٰ دے چہرہ ودوہا تے پئی نا، آپ فرما دے نے رب محمد دی قسم کفر دیاں زنجیراں ٹوٹ گئیاں نے، میرے دل وچ اسلام محمد دا داخل ہو گیا۔ اجے گل نہیں کیتی، گفتگو نہیں کیتی، یہ نہیں آکھیا سونے کوئی کمال وکھاؤ میں کلمہ پڑھاں گا، کوئی معجزہ وکھاؤ میں کلمہ پڑھاں گا، نہ نہ یہ گلاں نہیں ہوئیاں۔ اجے کی ہویا ہے؟ ویکھیا ہے۔ کی ہویا ہے؟ اجے ویکھیا ہے۔ اجے امام الانبیاء علیہ السلام نو ویکھیا ہے تے بابے وارث شاہ رحمت اللہ تعالی علیہ دی روح وجد کر دی اس چیز دا ترجمہ ہند کر دیتا۔ فرما دے نے پوے نظر تے آکھاں الحمدللہ، پوے نظر تے آکھاں
الحمدللہ یاد آندا اے رب العالمین قاضی متھا یار دا جاپ دا محراب مسجد ہو سجدے پیاں نال یقین قاضی۔ جناب ابو رافع فرماتے نے قریش مکہ نے مینوں بھیجیا ہے تے سفیر بنا کے حضور وال ویکھے آئے بس چہرہ ودوحا دی زیارت کرن دی دیر میرے سینے وچ اسلام داخل ہو گیا ہے، دل دے اندر اسلام آ گیا۔ ابو رافع فرماتے نے پھر میں حضور دی بارگاہ وچ بیٹھا، میں کہ سونیا مینوں کلمہ پڑھاؤ، اپنا غلام بناؤ، کلمہ لیا پڑھ۔ میں سرکار نو آکھیا سونیا میں مکے کو نہیں جے جانا ہوں۔ حضور نے فرمایا کی وجہ ہے؟ عرض کیتی یا سیدی یا رسول اللہ جنہ اکھاں نے مصطفیٰ دا چہرہ ویکھ لیا ہے، جنہ اکھاں نے ودوحا دے چہرے دی زیارت کر لئیے، ہن او نکڑمے ابو جال نو ویکھن، ابو لہب نو ویکھن، اتبا دے شہبہ نو ویکھن، سونیا میں گولی مارنی اس کمینیاں نو، میں کی کرنا ہے مدینے دے الاڑیا جڑا تیرا نہیں وہ میرا نہیں۔ سونے اس واسطے میں مکے نہیں جانا، میں مدینے ہی رہنا ہے، مدینہ پاک رہاں گا۔ حضور نے فرمایا میں کسی دا سفیر نہیں رکھ سکتا، کہ وہ کافر کی سوچن گے کہ اساں سفیر بنا کے گلے ہے، انہاں ڈک لیا اس مقام تے، میں نہیں رکھ سکتا۔ رو پے ابو رافع، ذوق آندا ہے، رو کے اکھاں بھج گئیاں، کیا سونیا تیرے بن میرے آقا ہن نہیں گزارا، تیرے بن میرے آقا ہن نہیں گزارا، گناہگاراں دے آقا مینوں تیرا سہارا۔ پھر آپ کہندے نے چنگی مندی جے ہو بھی جئیاں اے لگیاں توڑ نبھاویں، تیرے پلڑے جو پیاں مینوں دسے بس سخیا، اکو تیرا دیواراں سانو دسے بس سخیا، اکو تیرا دیواراں گناہگاراں دے آقا بس تُیوں سہارا۔ سونیا میں چھڑ کے مدینہ پاک کیویں جاواں؟ سرکار نے فرمایا سن ابو رافع، جیڑی تیرے دل وچ میرے متعلقہ ہون محبت ہے نا، پتہ چلیا میرا نبی باہروں نہیں دل دے اندروں بھی دیکھ لیندا ہے۔ سرکار نے کی فرمایا جیڑی تیرے اندر ہون، بولو ہون محبت ہے نا، ہن تو مکے ٹر جا، پر جیڑی تیرے دل وچ ہون محبت ہے نا میری، اوتھے جا کے جے تیری ایہوئی کفیت رہی، ایہوئی محبت رہی نا، تے پھر اوتھے رمی نا، پھر جلدی نال محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ تے آ۔ کیسا کمال چہرہ ہے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میں کہ جنوں ویکھدیاں سار کفر دیاں زنجیراں ٹوٹ گئیاں نے تے مصطفیٰ دا صدقہ اللہ نے اسلام دی دولت عطا فرما دی۔ پھر ابو رافع فرماندے نے میں مکے گیا، کیونکہ سرکار نے فرمایا سی میں کسی دا سفیر نہیں رکھ سکتا، مکے ٹر گیا، میں مکے گیا تے میں جڑی پہلی راحت پئی نا مینوں مکے جا کے، فرماندے نے کوئی مینوں پوچھے کہ محبوب تو جدا ہو کے وہ رات میری کیویں بسر ہوئی،
آپ فرماتے نے میں انج کروٹاں لینا سا تے میں کہنا سا مینوں پر لگ جان تے میں مدینہ پاک پہنچ جانا. ترجمہ انج کر لو، دل دے اندر ارادہ اے سی نالے کروٹاں لیندے نے ابو رافع، حضور دا کلمہ پڑھیا، سرکار دی محبت تے غلامی مل گئی ہے، حضور نال تعلق بن گیا ہے، حضور نبی کریم علیہ السلام دے چہرہ مصطفیٰ دی چاشنی دا صدقہ اللہ نے نور ایمان عطا کر دیتا ہے. تے آندے ہونگے گلی ہووے مدینے دی ٹرن دا تاں مزہ آوندا. پڑھو ذرا ذوق آ جائے. گلی ہووے مدینے دی یا اللہ تیرے نبی دے نات دا ذکر جڑا بلند آواز نال کرے، دعا کرنا حضور دے منبر دے بیٹھ کے اللہ گنبد خضرا والی گلی دے اندر اے نات پڑھدا، مدینے دے تاجدار دے سبز گنبد دی زیارت کردا، حضور دے روضہ پاک ول جلد چلا جائے. گلی ہووے مدینے دی ٹرن دا مزہ آوندا. گلی ہووے مدینے دی ٹرن دا آوندا. جے باغ ہون او کھجیاں دے پھرن دا تاں. پڑھو پڑھو. جے باغ ہون او کھجیاں دے پھرن دا تاں. اللہ دی عزت دی قسم ایمان دیاں نظراں نال مصطفیٰ جان رحمت دا مدینہ ویکھ تے صحیح. مدینہ پاک جنہ ویکھیا ہے نا ایمان دیاں نظراں نال، اج بھی وہ ترس دے نے تے تڑپ دے نے. جن نے نہیں ویکھیا وہ صرف ترسدا ہے، جڑا ویکھ آیا ہے نا ایمان دی نظر نال مصطفیٰ دے گنبد خضرا نو، وہ ترسدا بھی ہے تے تڑپدا بھی ہے. بولو ترسدا بھی ہے تے تڑپدا بھی ہے. اللہ اکبر. جناب ابو رافع فرما دے نے میری وہ رات بڑی مشکل کٹی، میں کہنا سا جلدی جلدی صبح ہوئے تے میں مصطفیٰ دے قدماں چ حاضر ہو جاواں. فرما دے نے پھر میں اٹھیا سحری ٹائم، اٹھ کے تے یار دے دیس والا رخ کیتا تے مدینہ پاک پہنچ گیا. جا سلام عرض کیتا کیا مدینے دے الاڑیا ودوہا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا تساں فرمایا سی جیڑی محبت تیرے دل وچ ہونے جے اوتھے بھی یہی رہی تے آ جاویں. سونیا جا میں مدینہ پاک تو مکے ال سفر کرنا شروع کیتا ہے نا تے میرے دل دے اندر مزید محبت جڑی ہے اجاگری محبت دا نور کرن لگ پیا. مکے پہنچے آواں تے سونیا دل ہی نہیں سی لگدا، دل کردا سی مدینے ٹر جاواں. کیا عظمت مصطفیٰ جان رحمت امام الانبیاء علیہ السلام، حضور دے چہرہ ودوہا دا نور اور حسن مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جیدہ صدقہ اللہ نے ایمان دی دولت بھی عطا کی تھی اور رسول پاک علیہ السلام دا صحابی بنن دا شرف بھی اللہ نے عطا فرمایا. یہ ہے مقام مصطفیٰ جان رحمت امام الانبیاء دے حسن پاک دا.